بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ٹر مالی او تے سک کے ڈنگراں وانگ ہو گئے تے جڑے کہندے سی اساں نہیں مرنا گم انہاں دے نامو نشان ہو گئے۔ مختصر حمد و صلاۃ تو بعد ملکہ برطانیہ چند دن قبل مر گئی۔ او دے سر اتے جڑا تاج ہوندا سی او دے اندر دو ہیرے انج دے لگے نے جڑے دنیا دے سارے ہیریاں نالوں قیمتی نے۔ ایڈا قیمتی تاج جس سر اتے ہوندا سی اج او سر قبر اندر مٹی دے پیا ہے۔ جس سر اتے اتنا قیمتی تاج ہوندا سی اج او سر بغیر تکیے تو پیا ہے۔ جس سر اتے ایڈا قیمتی تاج ہوندا سی کچھ وقت گزرے گا وہ سر رہ ہی نہیں جائے گا بلکہ وہ ایک خوفناک کھوپڑی دی شکل اختیار کر لے گا۔ قرآن پاک اندر اللہ فرماتے نے تلک الایام نداولها بین الناس، یہ ایام ہیں جو ہم لوگوں کے درمیان پھیرتے رہتے ہیں۔ ایک بندہ آج ہسدا نظر آندا ہے، کل وہی بندہ روندا نظر آندا ہے۔ ایک بندہ آج تندرست نظر آندا ہے، وہی بندہ کل بیمار نظر آندا ہے۔ ایک بندہ آج نظر آندا ہے، کل وہ نظر ہی نہیں آندا۔ اتھے چلا جاندا ہے کہ جتھے غائب بندے واپس بھی نہیں آندے تے ویکھے بھی نہیں جاندے۔ میرے محترم بھائیو، اے بڑے بڑے بادشاہاں دیاں قبراں، اے انہاں دے سراں اتے پہنے جانے والے تاج، اے میرے تہاڈے واسطے عبرت دا نشان نے۔ انہاں نوں ویکھ کے اسی عبرت پکڑی۔ عبرت دیاں موٹیاں موٹیاں تین قسمان۔ نمبر ایک، اللہ دیاں قدرتاں نوں ویکھ کے عبرت پکڑنا، سبق حاصل کرنا۔ نمبر دو، اللہ دا عذاب جس قوم اتے اترے اس قوم نوں ویکھ کے عبرت پکڑنا۔ نمبر ترے، حسد دی اگ اندر کو سڑ جائے بڑھ جائے اور پھر حسد دی اگ اندر آ کے کسی لئی گڑا کھودے، آپ ہی اس گڑے چ گر جائے، اس گرے پینو ویکھ کے عبرت پکڑنا۔ میں نہ تین عبرتاں دے قرآن کریم دی 3 آیات پڑھاں گا اور نال کچھ احادیث بھی ذکر کراں گا اور کچھ واقعات بھی بطور عبرت تساں دوستاں دے گوش گزار کراں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا بھی کراں گا کہ اللہ کریم مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ تسی نظارہ فرما رہے ہو مناظر اسلام جناب محترم مولانا محمد نواز چیمہ حافظہ اللہ تعالی اسٹیج اتے تشریف فرمانے، اور انشاءاللہ میرے تو بعد انہاں دا بڑا ہی ولولہ انگیز دلائل نال مزین خطاب ہوئے گا، کہو انشاءاللہ۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے
میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سائغا للشاربین۔ اللہ پاک فرماتے نے اسی ڈنگراں اندر چپایاں اندر مجھاں گاواں اندر تو ہاڈے واسطے برت رکھیے من بین فرث ودم، دو بدبودار چیزاں، دو غلیظ چیزاں، خون بھی بدبودار ہے، گوبر بھی بدبودار ہے۔ انہاں دو بدبودار چیزاں دے وچوں اسی تواڈے واسطے ایک تیسری چیز خوشبودار پیدا کرنے آ، کیڑی؟ لبنن خالصا، خالص دودھ پیدا کرنے آ جڑا جناب مجھ دے تھنا وچوں نکلدا ہے، خالص دودھ گائے دے تھنا وچوں نکلدا ہے، خالص دودھ حضرات محترم جڑا مجھ تے گاں دے تھنا وچوں نکلدا ہے وہ خالص ہوندا ہے۔ البتہ جڑا مسلمان دودھی دی کینیاں وچوں نکلدا ہے او دی گارنٹی کوئی نہیں۔ فرمایا لبنا خالصا، خالص دودھ تواڈے واسطے۔ اے دی اندر عبرت کیڑی جگہ تے گئے؟ حضرات دی وقار چودھری صاحب مجھ لے کے آئے، راوی دے علاقے دے وچوں چنگی مجھ لیا کو دے سنگاں نوں تیل لگایا، او دی خدمت کیتی، لش بش کیتا، تے شام نوں بڑا سارا بالٹا لے کے چودھری صاحب نیچے بیٹھ گئے، جوں لگے ترلے مارن، مجھ نے دودھ نہیں اتاریا تھنا دے اندر، روڑا کیے آج مجھ گل نہیں مندی بئی، انہیں جناب پٹھے لے آکے اگے سڑ دیتے، سارے کھا گئی، دودھ نے پھر نہیں اتاریا۔ پھر کی کیتا؟ این جناب چوکر کھڑ رڑا کے لے کے آندی، وہ بھی وہ دے اگے ڈال دیتی، وہ بھی کھا گئی، دودھ پھر نہیں اتاریا۔ چودھری بڑا پریشان ہے، کمالے پورا پینڈ میری من دائے پر آج مجھ میری نہیں من دی پئی، پرے پچیت والے میری موڑ دے نہیں، مجھ میری من دی نہیں، روڑا کیے ہون یاد آیا او کلے تے بنے ہیں، او دا بچہ، او دا کٹا، او دا بچہ، او تھونوں چھڑ دیتا ہے، او دڑکیاں لگام دا رہا ہے، دوڑ دا رہا ہے، انہیں آکنج کر کے مجھ دے تھنا نمو لگایا، تے مجھ نے پیچھے مڑ کے تصدیق کی تھی، ویکھا کٹا ہے کہ چودھری ہے، پیچھے مڑ کے ویریفیکیشن کی تھی، پتہ لگا یہ چودھری نہیں، ات میرا اپنا بچہ ہے۔ انہیں سارا دودھ اتار دیتا تھنا دے اندر، جدو دودھ آ گیا نا، انہیں جناب اس کٹے دے کان تو پھاڑ کے تے کانی جو مروڑ دائے جی میں 1 2 5 دی ریس مروڑی دیگے، کھچ دائے، زور لگام دائے، او دا منہ تھنا تو چھڑانا چاند ہے، او بار بار اپنا کان چھڑام دائے، احتجاج کر دائے، روڑا پام دائے، چھڑ مینو، مجھ میری، ماں میری، دودھ میری ماں داؤ، میں نہیں پینا تے کنے پینا ہے، چھڑ مینو دودھ پین دے۔ اپنے انصاف لی عدالتہ پائیاں نے، اپنے انصاف لی پرے پچھتا لگائیاں نے، تے میرے نڑ دنے غیر انصافی پیا کرنا ہے،
میں نہیں پینا اپنی ماں دا دودھ تے کنے پینا ہے چھڈ مینوں پین دے پر انہیں ایک نہ منی ایک ہاتھ کان نو پایا ایک دے رسے نو پایا پورا زور لگایا او دا منہ چھڑایا تے لجا کے بن دیتا اسے کلے تے جتھے مجھ بنیے پورا ٹبر کے کلے تے بن دیتا ہے تے آپ تھلے بہ گیا دودھ دھون واسطے تے او جڑی مجھ نا انہیں منہ تانو کیتا ہے مولا کریمہ کی پیا بندا ہے اے چودھری دنے چڑے دنے میرے نال دھوکھا پیا کردا ہے ظلم پیا کردا ہے زیادتی پیا کردا ہے ماں جناب بچہ میرا ہے میرے بچے نے میرا دودھ جے میرا بچہ نہیں پی سکدا تے پھر کون پی سکدا ہے اللہ ویکھ تیرا بندہ ابن آدم کڈیاں بڑیاں غیر انصافیاں پیا کردا ہے حالانکہ اگر مجھ ایک منہ تے لت مار دے وے مجھ دا پیر بڑا ہے چودھری دا منہ چھوٹا ہے لیکن اللہ پاک دی طرفوں حکم آیا ہے نی مجھے خبردار جگہ بولنا نہیں خبردار انو مارنا نہیں خبردار انو چھاڑ نہیں مارنی انو لات نہیں مارنی اللہ گل کیے فرمایا گل لے وے میں تینو بھی تیرے دودھ نو بھی تے تیرے پت نو بھی میں پیدا ہی اس چودھری لئی کیتا ہے اے دی اگے تینو بولن دی اجازت نہیں اے تینو جووے اے دی مرضی اے تینو چووے اے دی مرضی اے تینو چھری تھلے رکھ کے کووے اے دی مرضی اے دے سامنے توں بول سکدی اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ فرما دینے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً کائنات دے لوگو عبرت پکڑو اسی تواڈے واسطے کی بنایا مجھ دا دودھ تواڈے واسطے موسماں دا بدلنا تواڈے واسطے سردیاں تے گرمیاں دانا جانا تواڈے واسطے دن تے رات دا بدلنا تواڈے واسطے میرے بندے میں تینو ایڈی عظمت دیتی ہے کسے مخلوق نو تیرے سامنے کھنگن نہیں دیتا وڈیاں مخلوقاں میں تیرے سامنے تابع کر دیتیاں میرے بندے میں تینو اینا مقام عطا کیتا اینا کچھ تینو دے کے ایک سجدے دا کیا ہے میرے بندے کلا سجدہ میں نو کریا کر تے بندے آپ او بھی سجدہ کدی تو کسی سے سید اگے کر دینا ہے او بھی سجدہ کدی تو کسی بیری اگے کر دینا ہے او بھی سجدہ کدی تو کسی ٹالی اگے کر دینا ہے کدی پاک پتن جا کے کر دینا ہے کدی سلطان باؤ دے دربار تے مدار تے کر دینا ہے کدی لاہور جا کے کر دینا ہے کدی جناب سندھ جا کے کر دینا ہے ایتھے بھی سجدہ اوتھے بھی سجدہ سید دے پیراں وچ سجدہ کدی شاہ دے گٹے چومدا نظر آنا ہے کدی سرکار دی گڈی دے ٹائر چومدا نظر آنا ہے جاؤ میرے بندے قتل الانسان ما کفرا انسانہ تو تباہ کو برباد ہو جائیں تو کتنا بڑا نشکرہ نکلے ہیں ساڑیاں نعمتاں نو ویکھ کے عبرت نہیں پکڑدا ویر جی اللہ دیاں قدرتاں ویکھ کے عبرت پکڑ عقیدہ بناؤ نظریہ بناؤ منہج بنا کیڑا منہج اوے در چھڈ کے رب دے در ورگا در چھڈ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں او در چھڈ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں او جدوں سب دیاں پوریاں او کردا ہے او جدوں سب دیاں پوریاں او کردا ہے کسے غیر دا در کھٹکائے کیوں او جدوں سب دیاں پوریاں او کردا ہے کسے غیر دا در کھٹکائے کیوں اللہ اللہ میں قربان جاواں بس اس دی ذات لاسانی ہے باقی ساری دنیا فانی ہے بس اس دی ذات لاسانی ہے باقی
ساری دنیا فانی ہے او جدوں خالق مالک ایک ہووے او جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں او جدوں خالق مالک ایک ہووے اللہ اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا عظمت مصطفیٰ مقام مصطفیٰ علماء اہل حدیث نعرہ تکبیر اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار خال کے کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ اللہ اللہ توجہ کرنا دراؤ دوسرا مقام اللہ دے قرآن داؤ خال کے کائنات فرما دینے یہ سورہ حشر آیت نمبر 2 پڑھنے لگا ہوں اللہ کریم فرما دینے فرمایا هو الذی اخرج الذین کفروا من اہل الکتاب من دیارہم لأول الحشر ما ظننتم ان یخرجوا وظنوا انہم مانعتہم حصونہم من اللہ فآتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے سائے مبارکہ میں یہودیوں کے 3 قبیلوں کا ذکر کیا جڑے مدینہ منورہ دے قریب آباد نے قبیلہ بنو قینقاع قبیلہ بنو نصیر اس ناریاں دا کم کرن والے 3 قبیلے مدینے دے گوانڈ تے مدینے دے وچ رہن والے اللہ اللہ میرے پیغمبر مدینہ منورہ تشریف لے کر کے آئے تے جناب کافراں دا لشکر آیا قدار دا میرے پیغمبر دے یار نکلے 313 آپس اندر میدان بدر اندر ٹکر ہو گئی اللہ پاک نے میرے نبی دے یارانو فتح دا کی تھی میرے پیغمبر دے یار بہادر یار لوکی کہندے نے ڈر دے سی نہ سونے ہو میرے پیغمبر دے صحابہ غیور صحابہ میرے محبوب دے صحابہ دلیر صحابہ میرے پیغمبر دے صحابہ جرت مند صحابہ میرے پیغمبر دے صحابہ دانشور صحابہ میرے پیغمبر دے صحابہ جان نثار صحابہ میرے پیغمبر دے صحابہ وفادار صحابہ میرے پیغمبر دے صحابہ جان بہاد صحابہ میرے پیغمبر دے صحابہ مرد مجاہد صحابہ میرے پیغمبر دے یار اللہ دے رستے دے اندر اپنا تن من دن تے جان و مال قربان کرن والے تائیں تے کہن والے نے آکھیا ہے انہاں دتیاں نے جانا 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 انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو
حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی نہیں جے کھوڑی بولیا کہ میں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ میں قربان جاواں جدوں آپس اندر جنگ ہوئی نا اللہ پاک نے میرے نبی کے یاروں کو فتح عطا فرمائی تے یہودیاں دے 3 قبیلے گلاں کرن لگ پے انہاں نال ٹکر ہوئی تین جو یار جدن ساڈے نال ہوئی نا اسی 10 پتہ دیاں گے اسی بڑے دلیر ہاں اسی بڑے بہادر ہاں اسی بڑے طاقتور ہاں اسی بڑے مالدار ہاں اسی جناب اٹ نہ اٹ وجا دیاں گے معاذ اللہ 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 غرور کیتا تکبر کیتا اونا دنہ دے اندر اتفاقاً چاند مسلمانہ تے یہودیاں دی آپس اندر کچھ چپکلچ ہو گئی میرے پیغمبر صلح کروان تشریف لے گئے جس مقام دی دیوال نہ ٹیک لگا کہ اللہ دے پیغمبر بیٹھے نے نا یہودی چپ کے اس مقام دی چھت تے چڑھ گئے اس نظریے دنال اتوں وڈا سارا پتھر سٹنے آؤ اللہ دے نبی نو کچل دینے آماد اللہ پاک نے میرے پیغمبر نو بھئی دے ذریعے یہ دا زیتا محبوبہ ناب دا ارادہ بڑا خطرناک ہے میرے پیغمبر اٹھ گئے نبی پاک مدینہ منورہ تشریف لائے میرے پیغمبر نے یہودیاں دی جلا وطنی دے آرڈر جاری فرما دیتے نال فرمایا نکلو نا انہاں نو پتہ دسنا ہے میرے پیغمبر دے یار نکلے صدیق نکلے فاروق نکلے علی نکلے حیدر کرار نکلے تے میرے پیغمبر دے یاراں دا روب اللہ پاک نے یہودیاں تے طاری کر دیتا قرآن کہندہ وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ انہیں ڈر گئے نا اپنے مکان آپ ہی ٹان لگ پے اپنی آزوستیاں آپ ہی ویران کر کے نسن لگ پے پجن لگ پے این اس وقت اللہ پاک نے قرآن اتاریا فرمایا فَاتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ او دنیا دے لوگو اکھاں والے ہو کدی غرور نہ کریا کرو تکبر نہ کریا کرو شیخیاں نہ کریا کرو غرور کرن والیاں نو رب دا عذاب پکڑ لیندا ہے اے ویکھو جنہ غرور تے تکبر کیتا ہے اج انہاں دیاں بستیاں سی ویران کر کے رکھ دتیاں انہاں دے مقام تباہ و برباد کر کے رکھ دیتے حضرات دی وقار جدو رہیے عاجزی نہ رہیے انکساری نہ رہیے کدی بھی غرور تے تکبر نہ کریے گھر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی بدیاں اپنیاں رو رو سجنوں توئیے جی سب تو بڑی عبرت قبرستان میاں سب تو بڑی عبرت قبرستان میاں ستے جتھے چودھری نالے خان میاں اللہ اللہ توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سائغا للشاربین اللہ اللہ تیسرا مقام اللہ کے قرآن کا یہ سورہ یوسف آیت نمبر 111 ہے اللہ پاک فرماتے ہیں لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةً لِأُولِي الْأَلْبَابِ مَا كَانَ حَدِيثًا يُفْتَرَى وَلَكِنْ تَصْدِيقَ الَّذِي بَيْنَ يَدَيْهِ وَتَفْصِيلَ كُلِّ شَيْءٍ وَهُدًى وَرَحْمَةً لِقَوْمٍ يُؤْمِنُونَ
اللہ فرماتے نے ہے کائنات دے لوگو عبرت لِأُولِي الْأَلْبَابِ عقلاں والے ہو گل عقلاں نال بن دی ہے شکلاں نال نہیں بن دی شکل سونی ہوے عقل پلے نہ ہوے تے شکل دا کی کرنا تے جی عقل ہوے تے شکل آپی سونی لگ دی ہے دعا کرو نا اللہ عقل والا بنا دے وے فرمایا عقلاں والے ہو تواڈے واسطے جناب یوسف علیہ السلام اور برادران یوسف دے 40 سالہ قصے دی اندر تواڈے واسطے عبرت ہے خصوصاً انہاں لوگاں واسطے جڑے حسد کردے نے حسد دی اگ وچ بھجدے رہندے نے تے تلدے رہندے نے نا حضرت یوسف دے بھراواں نے حسد کیتا حسد اندر آ کے اپنے ویر نو باپ تو جدا کر دیتا حضرت یوسف باپ دی گود چوں نکلے چلے گئے کنویں دی اندر کنویں چوں نکلے چلے گئے مصر دی منڈی دی اندر مصر دی منڈی چوں نکلے چلے گئے مصر دے محلات اندر مصر دے محلات وچوں نکلے چلے گئے جناب مصر دی جیل اندر مصر دی جیل چ نکلے تے چلے گئے جناب بادشاہ بن گئے مصر دے پرائم منسٹر بن گئے اللہ پاک نے اج جناب دے یوسف نو مصر دی بادشاہت ادا کر دیتی ہے نا اج جناب یوسف بیٹھے نے تخت اتے تے پرا ہتھاں وچ بورے پھڑ کے آ گئے نے روندے نے تے کی کہندے نے واتا صدق علینا واتا صدق علینا اے عزیز مصر ساڈے گھراں وچ بھوک نچن لگ پئیے ساڈے بچے بھوکے رہن لگ پینے نا کوئی آٹا دانا پھکا کچھ دینا تے کچھ صدقہ بھی کرنا اللہ فرماتے نے میرے پیغمبر یوسف ذرا ویکھ لو نا انہاں لوگاں دا حال ہے جڑے حسد کریا کردے سن اج حسد دی اگ اندر انج جناب انج پکڑے گئے نے اج بورے پکڑ کے تواڈے سامنے آ کے کھڑے نے اللہ پاک فرماتے نے عقلاں والیو حسد نہ کریا کرو عبرت پکڑیا کرو حسد کرن والا بندہ ہے سمجھدا ہے اینو عزت لب گئی ہے مینوں کیوں نہیں لبے حالانکہ عقیدہ تے ہونا چاہیے جنوں رب عزت دے دے وے اونوں دنیا دا کوئی بندہ دلیل کر سکدا اونوں دنیا دا کوئی بندہ دلیل نہیں کر سکدا نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ اللہ توجہ کرنا درا میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم اور دعا کرو اللہ حسد تو بچائے اچھی آمین آکھو یہ بیماری بڑی عام ہے یہ بیماری بڑی بڑھتی جاندی ہے بندے بندیاں نو ویکھ کے سڑی پجی جاندے نے اللہ کو دعا کریا کر اللہ حاسدہ تو بھی بچائے اللہ حسد تو بھی بچائے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے امرنی ربی بتسعین میری اللہ پاک نے مینوں 9 چیزاں دا حکم دیتا 3 چیزاں کیڑیاں کیڑیاں فرمایا یکون سمتی جناب فکرا و نطقی ذکرا و نظری برا اے میرے محبوب پیغمبر جدو بھی چپ کریا کرو نا ادو فکر کریا کرو خاموشی نال جدو بیٹھیا کرو نا ادو تفکر کریا کرو اپنی خاموشی نو تفکر بناؤ اور فرمایا و نطقی ذکرا اے میرے محبوب پیغمبر جدو زبان چپ بولیا کرو نا ساڈا ذکر کریا کرو سانو یاد کریا کرو اور فرمایا بنا ذری برا اے میرے محبوب پیغمبر جدو بھی ویکھیا کرو نا تے چیزاں نو ویکھ عبرت پکڑیا کرو اٹھ دے جنازے ویکھ عبرت
پکڑ ویر جی قبرستان ویکھ عبرت پکڑ اے کٹیاں پھٹیاں لاشاں ویکھ عبرت پکڑ اے بادشاہاں دے ٹانچے مٹی بنے پے ویکھ عبرت پکڑ جا گورے غریباں پہ نظر ڈال بائی برت کھل جائے گی تجھ پر تیری دنیا کی حقیقت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت پھر پوچھ کہاں ہے تیرا دور حکومت کل تک جو برا تھا وہ غرور آج کہاں ہے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے شاعر کہندا ہے اگر عبرت پکڑنی ہے نا تے کسے بادشاہ دی قبر تے جا جدی جناب ہڈیاں دا ٹانچا بھی مٹی بن گیا ہوئے تو دی کھوپڑی نو انج کر کے اپنے ہاتھ اندر پکڑ لے تے کھوپڑی کو پوچھنا کل تک جو برا تھا وہ غرور آج نہیں کھوپڑیے کل تک جو برا تھا وہ غرور آج کہاں ہے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار عبرت پکڑیے ایک اور حدیث غور کرنا ابو داؤد شریف بن لگا ان نبی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزل القرآن على خمسة اوجه الحلال والحرام ومحكم ومتشابهات وامثال فاحل الحلال وحرم الحرام واعملوا بالمحكم اللہ با جناب وامنوا بالمتشابه واتبروا بامثال نبی کریم علیہ السلام فرما دینے اللہ پاک نے قرآن پاک اندر 5 عنوان بیان فرمائے حلال بیان کیتا جو قرآن حلال کر دے حلال سمجھو کچھ حرام بیان کیتا جو قرآن حرام کر دے حرام سمجھو کچھ اللہ پاک نے محکم آیتاں بیان کیتیاں جنہ چیزاں دا قرآن حکم دیندا ہے انہاں تے عمل کرو کچھ متشابہ آیات بیان ہوئیاں انہاں تے ایمان لے کے آؤ یعنی کچھ انج دیاں گلاں جڑیاں عقل وچ نہیں آندیاں انہاں نوں اے کہہ کے چھڈیا نہ کرے میری عقل وچ نہیں آندی عقل مننے گی تے پھر مننا گا ویر جی عقل مننے تے پھر منیا پھر رب نو تے نہ منیا پھر تے عقل نو منیا کئی بندے حدیث ویکھ کے کہندے نے میری عقل وچ نہیں آندی لہذا میں نہیں من سکدا ویر جی عقل وچ حدیث آوے تے پھر منیا پھر حدیث نو نہیں منیا پھر عقل نو منیا کئی بندے کہندے نے حدیث تا مننا گا جے سائنس مننے گی جے سائنس مننے تے پھر حدیث نو منیا پھر حدیث نو نہ منیا پھر تے سائنس نو منیا کئی بندے کہندے نے مننا گا پر پہلے اپنے امام صاحب نو پوچھاں گا امام دے کہن تے منیا پھر نبی پاک نو نہ منیا پھر تے امام نو منیا قرآن نو مننا کیے میرے نبی دے فرمان نو مننا کیے عقل وچ آوے تامی منو عقل وچ نہ آوے تامی منو اللہ اللہ کی فرمایا وَاتَبِرُوا بِالْأَمْثَالِ فرمایا جڑیاں قرآن پاک اندر اللہ پاک نے مثالاں بیان کیتیاں انہاں مثالاں تو عبرت پکڑو نا انہاں مثالاں تو عبرت پکڑو اے عادیاں دی مثال ہے اے سمودیاں دی مثال ہے بڑے بڑے قداور لوگ بڑی بڑی طاقت والے لوگ اللہ اللہ میں قربان جاواں سمجھدے سن سانو کو پکڑ نہیں سکدا سانو کو ہرا نہیں سکدا سانو کو ڈیگ نہیں سکدا لیکن جدو اللہ پاک دی پکڑ آئی فرمایا با اما سمود فہلکوا بالطاغیہ اسی تیزاں دیاں چلا دتیاں اور اللہ پاک نے انہاں نوں انج تباہ و برباد کر دیتا عذاب دے آن تو بعد ان جو ندیاں لاشاں پیاں سن جویں قداور درخت جڑوں پٹ کے سٹے پے ہوندے نے فرمایا عبرت پکڑو نا اے قوم نوح اے قوم لوط دی مثال ہے حضرت لوط علیہ السلام دی قوم گندیاں مرداں گندیاں عادتاں مرد ول شہوت دی نظر نال جناب ویکھدا مرد نال جنسی بس اپنی پوری کرم دا ارادہ رکھدا گندیاں عادتاں پیاں اللہ پاک نے اس قوم تے عذاب نازل فرمایا انج کر کے فرشتے
فرشتے نے پوری بستی نو چک لیا آسماناں دے قریب لے گیا بستی نو الٹا کر کے سٹ دیتا اتو پتھراں دی بارش اللہ پاک نے نادر کر دیتی جنڈیالی بنگلے والیا تو زلزلیاں نو رونا ہے تو سیلاباں نو رونا ہے ایتھے تے کام بدیا پیا ہے ایتھے تے گل بدی پئی ہے ایتھے بندیاں دے وچوں انسانیت مکدی جاندی ہے ایتھے بندے حیوان بن دے جا رہے نے ایتھے انسانیت دا جنازہ نکلدا جا رہی ہے اللہ پاک نے الٹیاں کر کے زمین تے سٹ دیتا ہے ذرا گنو نا عذاب کنے بن دے نے پوری بستی نو کھگ لیا گیا ایک عذاب اونچائی تے لے جایا گیا دوسرا عذاب زمین تے دڑام کر کے سٹ دیتا گیا تیسرا عذاب آسماناں تو پتھراں دی بارش برسا دیتی گئی اللہ پاک نے انہیں عذاب نادل فرمائے کس قوم تے جس قوم اندر گندی عادت پہ گئی گندی برائی والی عادت پہ گئی حضرات دی وقار گل کریاں شرم آندی گے لیکن گلاں کرنیاں تے پیندیاں نے اج ساڈے ملک اندر بھی انج دے واقعات سنن اندر آندے پے نے اللہ اکبر اللہ اللہ پاک دی پکڑ تو ڈر جانا چاہیے عذاب الہی نو دعوت نہیں دینی چاہیے اللہ اللہ میں قربان جاواں قوم لوط دا عذاب وے کی عبرت پکڑنی چاہیے اے قوم نوح دی مثال ہے حضرت نوح علیہ السلام دی قوم تے اللہ پاک نے عذاب نادل فرمایا پوری قوم نو اللہ پاک نے غرق کر دیتا معاہدہ تو علاوہ اللہ اللہ آج جنوبی پنجاب اندر بھی پانی بلوچستان اندر بھی پانی سندھ اندر بھی پانی ملک دی 70% زمین جڑی ہے جناب پانی اندر ڈوب دی نظر آندی ہے حضرات دی وقار انہاں علاقیاں دے اندر جڑے اتنے گناہگار تے اتنے برے سن انہاں دے گناہ حد تو بڑھ گئے سن انہاں واسطے سیلاب عذاب بن کے آیا ہے تے جڑی اوتھے رہن والے نیک لوگ سننا انہاں واسطے ازمائش بن کے آیا ہے تے ساڈے واسطے عبرت بن کے آیا ہے ساڈے واسطے عبرت بن کے آیا ہے او ڈبے شہراں نو ویکھ کے عبرت پکڑو نا اے پانیاں دے وچ تریاں جاندیاں میتاں نو ویکھ کے عبرت پکڑو نا اے پانیاں چ ڈبے کوئی مکاناں نو ویکھ کے عبرت پکڑو نا اے روڑاں تے بیٹھی انسانیت نو ویکھ کے عبرت پکڑو نا بڑے بڑے محلاں والے روڑاں تے آئے بیٹھے عبرت پکڑو بڑے بڑے مکاناں والے روڑاں تے آئے بیٹھے عبرت پکڑو اے نہ آکھو او ڈوب گئے تے اسی بچ گئے اے بھی نہیں کہنا چاہیے سانو اللہ تو ڈرنا چاہیے استغفار کرنا چاہیے مینوں کو کاڑے دا بندہ کہن لگا ہلو جی آپاں تے بچ گئے ہاں آپاں نو تے ٹینشن ہی کوئی نہیں آپاں نو تے رولا ہی کوئی نہیں میں کہا ویر جی اللہ تو ڈرنا استغفار کرنا گناہاں تو توبہ کرنا انج دی شیخی نہ کر وہ کاڑے دے اس پاسے بھی دریا ہے اس پاسے بھی دریا ہے ادھر راوی وگدا ہے ادھر ستلج وگدا ہے جے رب دی پکڑ پانی دے دریا ہے تے شاید سانو سامان چکن دا بھی وقت نہ ملے ویر جی عبرت پکڑنی چاہیے اللہ دی عذاباں تو بچنا تے ڈرنا چاہیے استغفار کرنا چاہیے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار یقین جانو میں تے ایک جناب چھوٹا جا کلپ ویکھیا اس علاقے دے اندر ایک جناب بندہ کے انٹرویو لین والا اونے ایک جناب ایک چوپڑی دے وچوں ایک چھوٹی جی بچی نو بلایا تے بچی نو بلا کے پوچھیا ہے بیٹا تیرا نام کی ہے اونے نالے نام دسیا تے نالے بچی رون لگ پئی ہے نا روندی پئی ہے بچی پوچھن والا پوچھدا بیٹا تینوں کی چاہیے تو روندی پئی ہے نا تے بچی رو کے کہندی ہے مینوں روٹی چاہیے مینوں روٹی چاہیے مینوں روٹی چاہیے ساڈیاں روٹیاں پئیاں پئیاں باسی ہو جاندیاں نے ساڈے پکے پروٹھے چک کر کے اسی ڈسٹ بیناں چ سٹ دینے ہاں اسی پکیاں پکائیاں ڈشاں تھوڑیاں کھانیاں تے بہتیاں ضائع کر دینے ہاں ویر جی اے بھی تے اللہ پاک دے عذاب نو دعوت دین والی بات ہے نا اللہ اللہ میں قربان جاواں حضرت حماد بن حضرت سال بن ابو امامہ اللہ اللہ بیان کر دینے میں جناب انس رضی اللہ تعالی دی ملاقات واسطے گیا حضرت انس بھی چل پے میں بھی چل پیا سواری تے سواراں رستے دے اندر چلدیاں چلدے کیسی بستی تو گزرویا جڑی بستی تباہ و برباد ہوئی پئی ہے ساری بستی انج جناب اندر والے پاسے نو گری پئی ہے نا حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے جاننا ہے کنا لوگاں دی بستی ہے جی میں نہیں جاندا فرمایا او لوگ نے جنہاں اللہ دی زمین تے ناشکریاں کیتیاں اللہ دی زمین تے جنہاں لوگاں نے بے حیائیاں تے بدکاریاں کیتیاں اللہ پاک دی پکڑ آئی
اللہ پاک نے بستی نو تباہ و برباد کر کے رکھ دیتا حضرات دی وقار اے کلام دے اندر ایک ہوٹل ہے جنوں ہنی مون ہوٹل کیا جاندا ہنی مون ہوٹل نہ تو تسی حساب لا لو نہ تو تسی اپے جناب اندازہ کر لو ہوٹل کس قسم دا ہوئے گا اس ہوٹل میں کام کرنے والا ایک بوڑھا بابا بیان کرتا ہے یہ ہوٹل ہے جس ہوٹل دی اندر لڑکے تے لڑکیاں آیا کر دے تے ساری رات زنا کریا کر دے بدکاریاں تے بے حیائیاں کریا کر دے صبح دے وقت لڑکیاں نو لڑکے شراب پلا کے نشے وچ دودھ کر کے اوتھے سٹ کر کے آپ چلے جاندے اللہ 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 تے جدوں لڑکیاں نو ہوش آندی نا لڑکیاں نو ہو جاندے تے پھر لڑکیاں دے کولوں سی انہاں دے والدین دا نمبر لیندے والدین نو فون کیتا جاندا والدین نو بلا جاندا پھر والدین اپنیاں بچیاں نو لے کے جاندے وہ کہندا جدوں والدین لڑکیاں نو لے کے ہوٹل وچوں نکل دینا لڑکیاں بھی منہ کج کے تے ٹک کے نکل دیاں والدین بھی منہ کج کے نکل دے حضرات دی وقار ساڈے گناہ تے دے ود گئے نے بندے بندیاں دا سامنا کرن جو کہ نہیں رہ گئے تے اپنے رب دا سامنا کیویں کرنا ہے ساڈے پاپ تیڈے بڑے ہو گئے نے یہ بندے بندیاں تو منہ لکھاندے پھر دے نے کل کملی والے دے سامنے کیڑا منہ لے کر کے جانا ہے پیر جی اپنے گریبان اندر نظر ماریے آؤ توبہ کرو نا آؤ گناہاں تو توبہ کرو نا حضرات دی وقار میں ماننا وا اے سلاب دے اندر لوکاں بڑا تاون کیتا اپنیاں ٹینکیاں چواٹے بھی کڈ کے انہاں نوں دے دتے اپنے پڑولیاں چو دانے کڑ کے بھی دے دیتے میں تیرے کلو پوچھنا چاہنا ماں آٹا تے بڑا دیتائی دانے تے بڑے دیتے نے اپنے اکاؤنٹاں چو کڑ کے پیسے تے بڑے دیتے نے اکاؤنٹاں چو پیسے کڑ لے پر دل وچوں تو بغض نہ کڈیا اپنیاں ٹینکیاں وچوں آٹا تے کڈ لیا اپنے دل وچوں گناہ دا زنگ نہ کڈیا اپنے پڑولیاں وچوں دانے تے کڑ کے دودھ دے دیتے لیکن اپنے سینے دے وچوں برائی تے بے حیائی دا شوق نہ کڈیا کیا فائدہ جے تو دے تو عبرت نہ پکڑے کیا فائدہ جے تو اپنا من صاف نہ کر سکے کیا فائدہ جے تو اپنے دل دی صفائی نہ کر سکے حضرات دی وقار بابا بیان کردا ہے او کہندا میری اکھیں ویکھن دا باقی ہے پہلے کوئی سال زلزلہ آیا زلزلے دی اندر اس ہوٹل دی اندر جان دیو نا جدو زلزلہ آئے نا تے بندے جس کمرے تے جس بلڈنگ وچ جڑا بندہ بیٹھا ہوئے نا وہ ڈر دا باہر نکل دے تاکہ ایسا نہ ہوئے کہ مکان گرے میں ملبے دے نیچے آ جاواں زلزلے دے اندر ہر بندہ دوڑ کے میدان اندر کسے کھلی جگہ تے آ جاندا ہے وہ کہندا میں اپنی آنکھاں نال ویکھیا ہے اس ہوٹل دے وچوں زلزلے دے وقت لڑکے تے لڑکیاں درجناں دے حساب نال ننگے باہر آئے نے برہنہ باہر آئے نے کپڑیاں تو بغیر باہر آئے نے یارو ساڑے گناہ بڑے بد گئے نے ساڑیاں زیادتیاں تیاداں کراس کر گئیاں نے انسان حیوان بن گئے نے انسانیت دا جنازہ نکل گیا ہے ساڑے وچوں غیرت مک گئی ہے ساڑے وچوں شرم تے برم دا جنازہ نکل گیا ہے وقت اس باب دا متقاضی ہے آؤ سجدے چ گریے آؤ گناہاں دی اللہ پاک کولوں معافیاں مانگ لئیے آؤ غلطیاں دیاں اللہ پاک کولوں معافیاں مانگ لئیے اور انہاں ساریاں چیزاں نوں ویکھ کے عبرت پکڑ لئیے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے ہوئے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی نو جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل ہی نے چھوڑا
نہ کسرا نہ دارا، اسی سے سکندر صفاتے بہارا، پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا، پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، یہی تجھے سے دن ہے رہوں سب سے اعلیٰ، وہ زینت نرالی تو فیشن نرالا، تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا، تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا، جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا، جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ میرے گھر تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خالصا سائغا للشاربين۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔